بڑے بڑے متکبر ظالم، تو کس باغ دی موڑی ہے؟ رب دی مولت نو اپنی طاقت ہی سمجھ بیٹھا ہے، چار ٹکے آگا نے اپنی اصلیت ہی بھول گئے ہیں۔ بڑے بڑے متکبر ظالم تے شوخ مزاجاں والے، حضرت اسرائیل ہونا نے جد گل وچ سنگل مارے، کوئی نہ بولیا جدوں صفائیاں مار لیاں ہتھ کڑیاں، موت ویلے اوے ظالم بندے نکل جاسن سب اڑیاں، یتیم بھانجا ہوئے تے زیادتی نہ کریں، یتیم بھتیجا ہوئے تے زیادتی نہ کریں، وہ پنڈ اندر یتیم ہوئے تے دے سر تے پیار والا ہاتھ رکھنا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، يدخل من يشاء في رحمته والظالمين أعد لهم عذابا أليما۔ ذی وقار سامعین حضرات، آواز تھوڑی جی ہلکی کرو اور سادہ کرو۔ قرآن پاک نے، دین اسلام نے اور نبی علیہ السلام نے 23 سالہ محنت کر کے بڑے بڑے 4-5 گناہاں ختم فرمایا، اور میرے اور تواڈے واسطے تکلیف والی بات ہے کہ وہ جڑے 4-5 گناہ رسول پاک علیہ السلام نے، قرآن پاک نے، اسلام نے کم و بیش 23 سالہ محنت کر کے ختم کیتے نے نا، وہ گناہ پہلے نالوں زیادہ خطرناک صورت اندر ساڈے معاشرے اندر موجود ہیں۔ قرآن نے، دین اسلام نے اور نبی علیہ السلام نے سب نالوں پہلا جڑا خطرناک گناہ اللہ دی زمین تو ختم کیتا ہے نا، بیٹے موبائل بند کر دیو، جڑا درس قرآن اور جڑا جلسہ علم دے اندر اضافے دا باعث نہ بنے اور جدے تو بعد دل چ عمل دا شوق پیدا نہ ہوئے، وہ معاملات بڑی خطرناک نے بلکہ وبال جان نے۔ میں مرد و خواتین دی خدمت اندر گزارش کرانگا، جے میں توانو آسانی ہے ٹیک لگا کے محبت دے نال تشریف رکھو۔ میں انشاءاللہ الرحمن بہت ضروری باتاں، ایک بڑا خطرناک وائرس ہے جدی وجہ تو نماز دی برکت نہیں مل رہی، ذکر دی برکت نہیں مل رہی، گھران دی خوشی ختم ہوندی جا رہی ہے۔ اس خطرناک مرض اور وائرس دا ذکر کر کے اور دی سنگینی بیان کر کے انشاءاللہ میں دعا کر دیاں گا۔ پہلی دفعہ بڑی سادہ کشادہ خوبصورت اس مسجد دی اندر تواڈے روشن چہرے دیکھ کے، اور حضرت قادری صاحب، شاکر صاحب، حضرت یزدانی صاحب اور ساڑی جماعت دے محسن خطیب حضرت الشیخ اکاڑوی صاحب اور دیگر مہمانان گرامی قدر میں بہت زیادہ خوشی ہوئی ہے۔ تو میں تواڈے لئی دعا کرنا تے آہستہ آمین کبھی آجے تے محبت نال کے آجے۔ اللہ پاک آج ہی لوگ تیرے گھر دے حج واسطے جا رہے ہیں، اللہ پاک اپنی کمال قدرت اور رحمت دے نال سانوں بھی بیت اللہ دی حج دی اللہ سعادت نصیب فرما دے۔ مرد و خواتین چوں اللہ پاک جدا جنہ دل کردہ ہے، دل دی اندر محبت کس قدر زیادہ ہے، اے ماپن دا پیمانہ صرف اللہ تواڈے کول ہے۔ جدا جنہ زیادہ دل کردہ ہے، اللہ اپنی قدرت دے نال اونی جلدی او دے بیت اللہ جان دے، اللہ پاک اسباب پیدا فرما دے۔
لو جی حضرات توجہ میرے وال رکھنا، انشاءاللہ میں کوشش کرانگا 15-20 کتاباں دا خلاصہ، قرآن پاک دیاں متعدد آیات دا خلاصہ زیادہ تو زیادہ میکسیمم علی الاکثر 50-45 منٹ دے اندر انشاءاللہ میں مکمل کرنا ہے۔ اگر کوئی پرابلم نہیں تے بیٹھ جاؤ، اصل چنہ میں نو ایک دے شور شرابہ پسند نہیں، اے بار بار اٹھ کے آنا جانا پسند نہیں، خاموشی، سنجیدگی اور توجہ۔ قرآن پاک نے، دین اسلام نے اور نبی علیہ السلام نے کموں بیش 23 سالہ محنت کر کے جڑے بڑے بڑے گناہاں نو ختم کیتا ہے نا، انہاں جو ایک گناہ ہے شرک۔ حضرت شاکر صاحب حفظہ اللہ تعالیٰ تکلیف اس بات دیئے کہ جے عرب دے اندر 10 طرح دا شرک موجود سی نا، تے ساڑھے معاشرے دے اندر 11 طرح دا شرک موجود، یعنی اسی شرک دی ایک قسم نو کٹایا نہیں بلکہ شرک دی قسم نو ودایا ہے۔ مثال دے طور تے میں یزدانی صاحب حیران ہو گیا، میں نو نہیں سی پتا کہ مسلمان حمان دی پوجا بھی کر دینے، فرعون دی پوجا بھی کر دینے۔ واللہ ما کنت اتصور، سوچ بھی نہیں سکتے کہ کوئی مسلمان عاشق رسول حمان اور فرعون دی پوجا بھی کردہ ہوئے گا۔ میں نا ایک بچے دے تعویز نو کٹیا تے او چنا ڈبے بڑے سن، تے انہاں ڈبیاں جو پتا کہ لکھا سی، یا فرعون یا حمان۔ اوقاڑے جنہیں بدل شاہ لگے پھر دن نا، میرے کول ایجنسیز دیاں رپورٹاں لائبریری اندر موجود نے۔ حضرت قاری صاحب جدوں ایجنسی دے جوانہ نے انہاں نو پڑھیا نا، کئیاں دے ختنے میں نہیں سن ہوئے، کئی ہندو نکلے، کئی عیسائی نکلے، اور لوگوں تہاڈا ایمان بھی لٹ دینے، مال بھی لٹ دینے، عقیدہ توحید بھی لٹ دینے، تے تانوں اے بدبخت تویز پتہ کی لکھ کے دین دینے، یا فرعون یا حمان۔ چھتران دی پوجا تے ابو جال بھی نہیں سی کردہ، ابو لہب بھی نہیں سی کردہ۔ ساڑھے ریڈی چلان آلے، رکشے آلے پائی، اور کئیاں نے اپنے گھران دی چھاتے ہانڈی نو مودیاں رکھیا ہوں دے جی، یہ دی وجہ تو نظر بد نہیں لگ دی۔ وہ چھتران دی پوجا تے ہانڈی دی پوجا تے ابو جال نے بھی نہیں کیتی۔ میں بڑی معذرت دے نال جتنے دوست احباب تشریف فرماؤ اور یوٹیوب تے جڑے ساتھی سنن، بالکل تعصب دی اینک اتار کے فرقہ وریت میں ایک پاسے رکھ کے چند گزارشات تے غور فرمانا۔ اسی رسول پاک علیہ السلام دے لو مبارک دا کی مل پایا جڑا میدان احد بہ گیا سی، جے اج اسی 10 دی بجائے 9 نہیں کیتیاں بلکہ شرک دیاں 11 قسمہ ساڑھے ماحول معاشرے اندر موجود نے۔ جتنے مرد و خواتین بیٹھے ہو نا، میرے الویکھو اللہ پاک دا رو رو کے خوشی نہ شکر ادا کریا کرو۔ اللہ پاک نے تو انہوں شرک دی لعنت بولو بچایا ہے۔ اور میں دو دعاواں کرنا ذرا بڑی محبت نہ بڑے وجد نہ بڑی محبت نہ آمین کہنی ہے، شور نہ نہیں کہنی۔ اللہ پاک سانو عقیدہ توحید دی برکت نصیب فرما کہ اللہ پاک سانو آخری ساں تک شرک دی لعنت تو اللہ پاک بچن دی توفیق عطا فرما۔ رسول پاک علیہ السلام نے، قرآن نے، اسلام نے جڑا دوسرا گناہ ختم کیتا نا جی، بڑا ورک کر کے، بڑی محنت کر کے، حضرت ادھر ویکھو بڑے زوردار دلائل دے کے، انہاں گناہاں جو دوسرا خطرناک گناہ ہے حرام۔ مبتدی طالب علم من بلوغ المرام الى صحیح البخاری، کتاب البیوع جدوں پڑھ دے نا سیاستہ دے اندر، حیران ہو جاندہ ہے کہ عرب دے بدو کس قدر گیڑے باز سن، دھوکھے باز سن، اور کیویں فراڈ دے نال کمائیاں کردے سن۔ رسول پاک علیہ السلام نے، قرآن نے، اسلام نے 23 سالہ محنت کر کے انہاں دیاں جڑاں چوں، انہاں دیاں بنیاداں چوں حرام کڈیا، حرام دیاں شکلاں نو ختم کیتا، اور رزق حلال دے فضائل بیان کر کے رزق حلال دے سارے رستے بیان فرمائے۔ لیکن ساڑھے معاشرے دے اندر ساڑھے بچے آن لائن جڑا باز بزنس کر رہے ہیں اور کاروباری جڑے معاملے نے، حرام دے سارے تندے، ساریاں شکلاں میرے پیارے بھائیو ساڑھیاں منڈیاں اندر بھی موجود، ساڑھیاں مارکیٹاں اندر بھی موجود، ساڑھے معاشرے اندر بھی موجود۔ ہن جیڑا بندہ اج بھی حرام کھاندا ہے، ادھر ویکھو نا، چندہ کھاندا ہے، سود کھاندا ہے، رشوت دے پیسے لیندا ہے، بیمہ پالیسی دے چکراں وچ پے گیا، انشورنس دے چکراں وچ پے گیا، اماندار نہ دسو
انہیں قرآن دا حیا کی کیتا ہے، اسلام دا حیا کی کیتا ہے، رسول پاک دا حیا کی کیتا ہے۔ میرے بیٹا جی درس قرآن پاک اندر دا جاڑا ماڑا نہیں نہ اتریا، کوئی تبدیلی نہیں نہ آئی، تے اے بڑا خطرے دا الارم ہے۔ ہن دعا میں کرنی ہے، تسی اسے محبت نہ آمین کہہ چھڑیا جی اللہ پاک رزق حلال نال ساڈیاں ساریاں ضرورتاں پوریاں کر چھڑے۔ پھر بولو اللہ سانو ساری زندگی کسی بندے دا محتاج نہ کری۔ تے اللہ پاک جدو ساڈا جنازہ اٹھے نا، اللہ اسی حرام نہیں کھانا چاہندے، تے اللہ تیرے جڑے بندے حرام نہیں نہ کھانا چاہندے، اللہ اپنی کمال رحمت دے نال آخری شاہ تک انہاں نوں لقمہ حرام تو بچن دی توفیق عطا فرما۔ اسی طرح نبی علیہ السلام نے میرے پیارے بھائیو فحاشی نو ختم کیتا، زنا نو ختم کیتا، اوریانی نو ختم کیتا۔ شاہی صاحب یقین کرو، اسلام آباد یونیورسٹی چلے جاؤ، لاہور یونیورسٹی چلے جاؤ، شاکر صاحب ملتان یونیورسٹی چلے جاؤ، فیصل آباد یونیورسٹی چلے جاؤ، اے جدوں دیاں یونیورسٹیاں دے اندر نوجوان لڑکے اور لڑکیاں اے مخلوط تعلیم تہاڈی یونیورسٹیاں اندر شروع ہو گئی ہے نا، 50 سال تو بعد تہاڈے ملک چ جڑا فحاشی دا ایٹم بم پھٹن والا ہے، اقسم برب العالمین تسی او دا تصور بھی نہیں کر سکدے۔ 70% پروفیسر جو کالیاں حرکتاں کردے نے یونیورسٹیز اندر، اور بچیاں جویں انہاں دے نال بے تکلف باتاں کردیاں نے، میرے کول اتنے واقعات نے کہ مسجد دا تقدس اجازت نہیں دیندا۔ بعض ماشاءاللہ پردے والیاں بچیاں بھی پڑھ رہیاں نے، مجاہدہ بچیاں بھی پڑھ رہیاں نے، نیک گھراں دیاں بچیاں اپنا رول ادا کر رہیاں نے۔ میں دعا کرنا محبت نامی آمین کہنا، اللہ پاک ایسیاں جڑیاں ساڑیاں بچیاں اپنا کردار ادا کر رہیاں نے، اللہ پاک انہوں نے مزید استقامت جرت نصیب فرما۔ اور اے جڑا فحاشی دا سیلاب آ گیا نا تعلیم دے نام تے، بالکل عشق دیاں مشقاں کرائیاں جا رہیاں نے، اور یقین کرو ایسا ایسا میک اپ کر کے بچیاں یونیورسٹی اندر جا رہیاں نے، سمجھ نہیں ہوندی کہ اپنے کزن دے ولیمے تے آئی ہے یا کلاس روم اندر پڑھنا آئی ہے۔ اور بیٹا کچھ چیزاں شور شرابے تو بچ کے بھی سنو، اس ٹائم مار کا بڑا گرم ہے، جنہیں جلسے بدے جا رہے ہیں گسا نہ کرے ہو، جنہ شور شرابہ بدہ جا رہے ہیں انہیں چاکے کھل دے جا رہے ہیں، مائنڈ نہ کرے ہو، انہ معاشرہ بغیرت اور بے حیا اور حرام خور بندہ جا رہے ہیں۔ اور بیٹے ریفریشمنٹ نہیں، اسی صرف اجر ثواب لین نہیں آئے، اسی نسلان دے مستقبل دے فیصلیاں واسطے آئے ہیں۔ سوچو سمجھو جیڑے اچھا گل سنو، میں ویسے بڑے دیسی انداز نالے گل کہنا ہونا، وہ گل سنے جے تو کلمہ پڑھ کے بھی زنا ہی کرنا ہے، کلمہ پڑھ کے بھی لڑکیاں نہ نجائز تعلق ہی رکھنا ہے، کلمہ پڑھ کے بھی بند کمرے جو بغیرتی ہوئی کرنی ہو، تے چوڑیا کلمہ قدلی پڑھے ہی تو نبی علیہ السلام دے متھے دے بدنما داغ کیا ہوئے، دفع ہو پھر کلمہ چھڑ دے، جے بغیرتی کرنی ہو تے کھل کے کر۔ کسے مولوی نے تینوں مسجد سے مسئلہ نہیں دسیا کہ اللہ پاک نے دیوس بندے تے اپنی جنت نو حرام کر دیتا ہے، فرمایا دیوس بندے دا اللہ دی جنت نہ کوئی تعلق نہیں۔ 38 لاکھ نہیں تو اپنے موبائل نو 48 لاکھ لا، تو کی سمجھنا ہے کہ موبائل نہ لاکھ لا لیے تے اللہ پاک نو تیرے میسجاں دا پتہ نہیں چلدا۔ لو جی دعا میں کرنی ہے، تسی محبت نال آمین نے کہا جی ویسے میں جنہ دین پڑھایا جی نا، میں ایسے نوجوان نو اللہ پاک دا ولی مندہ جی اللہ دی رحمت نا، جیدہ عقیدہ توحید و سنت مضبوط ہے، تے اللہ پاک نے فحاشی دے چھٹیاں تو بچایا، ورنہ راتاں کالیاں، باتاں کالیاں، میسج کالے، تنہائیاں کالیاں، اے جے بربادی دی وجہ، اے جے لوگ آدھے نے شیخ صاحب وظیفے نے اثر نہیں کیتا، بغیرتاں تے بھی وظیفے اثر کر دینے، حرام خوراں تے بھی وظیفے اثر کر دینے، کدی پٹھے چوری کر لینا ہے، کدی پانی چوری کر لینا ہے، کدی فیکٹری چوری کر لینا ہے، کدی فلان جگہ تے کوئی جھوٹ بول لینا ہے، گیڑا کر لینا ہے، حرام خوراں تے بھی نور اثر کردا ہے، اوے فاتحہ تے نور ہے، ذکر تے نور ہے، یہ جڑا ذکر ہے یا جڑی سورہ فاتحہ آیت الکرسی ہے، یہ تے انسانی وجود دے جڑے دریچے نے نا، انہاں نو نور دے نال بھر دیندیاں نے یہ چیزاں۔ لو جی محبت نہ جنی کثرت اور سنجیدگی نہ تشریف فرماؤ نا مرد و خواتین سونی جی دلوں کی آمین کہہ دیو اللہ پاک اے جڑا فحاشی دا ایٹم بم پھٹن والا ہے نا اللہ پاک سانو فحاشی دی لعنت تو محفوظ فرما لے اللہ پاک ساڑیاں تیاں پہنا دیاں عزتاں تے غیرتاں دی حفاظت فرما لے
और या अल्लाह सानू दीन दी बुनियाद ते सादगी दे नाल निकाह करन दी तौफीक अता फरमा दे। तो बाहर सूरत अगर इस तरह ही मैं बात करता रहा बात तो लंबी हो जाएगी। असल अंदर तुहाडे बारे अलहमदुलिल्लाह मेरा गुमान नहीं, मेरा यकीन रासिख है कि अल्लाह पाक ने तुहानू शिरक तो भी बचाया, अल्लाह पाक ने तुहानू हराम तो भी बचाया, ते अलहमदुलिल्लाह अल्लाह पाक ने तुहानू फहाशी तो भी बचाया। लेकिन एक चौथा गुनाह है, ए जरा तवज्जो कर लो, ए बड़ी वड्डी रुकावट आ। जेड़ा बंदा कहंदा है ना मौलाना रस्ते खुल जान, फरिश्ते मेरे दोस्त बन जान, मेरा दिल हौला हौला हो जाए, मेरे दिलो दिमाग रोशन हो जान, भाईजान अपनी जिंदगी चो चौथा गुनाह कढ़ दे। जिस बंदे दी जिंदगी अंदर चौथा खतरनाक गुनाह है, उन्हें कुरान दे 30 पारियां दा कोई हया नहीं कीता, सहीहैन बुखारी मुस्लिम सियासता सीरत नबी दा कोई हया नहीं कीता। और ये चौथा जड़ा गुनाह है ना, गुस्सा ना करियो, तकरीबन हर दूसरे घर अंदर दाखिल हो गया है। और इस गुनाह का नाम है जुल्म। जुल्म का माना होता है नेरा, यानी नेर पा देना, किसी को एवं बेइज्जत कर देना। इधर वेखियो, किसी को माड़ा समझ के एवं उत्ते जुमला कस देना, किसी को ढीठ कर देना, किसी का हक मार लेना, किसी को माड़िया समझ के दबा देना। ओ भाई जुल्म करना ये इंसाना का काम नहीं, जुल्म करना ये मुसलमाना का काम नहीं। रसूल पाक ने फरमाया अल मुस्लिम अखुल मुस्लिम ला यज़लिमुहु, जिस बंदे दे अंदर इस्लाम होवे, ओए तर्जुमा सुनो, फरमाया मुसलमान दी निशानी है वे मरदा मर जांदा है, अपने मुसलमान भाई ते जुल्म नहीं करदा। और शैतान की कोशिश है जी। हुण मैं मौजू बयान करना, क्योंकि माशाअल्लाह मस्जिद तुसीं बड़ी प्यारी बनाई है, दीन नाल बड़ी मुहब्बत करदे हो, जिन्नी तवज्जो नाल बैठे हो ना, इस गल की दलील है कि तुहाडे नाल अल्लाह प्यार करदा है। शैतान की कोशिश है कि किसी ना किसी तरह तुसीं जालिम बन के दुनिया तो जाओ। हुण बंदा नमाजी होवे, अज सब मेरे नाल वेखियो, बंदा नमाजी होवे ते हमदर्द होवे, शैतान नूं ते गल वारा नहीं खांदी। बंदे ने दाढ़ी रखी होवे, टोपी पाई होवे, मसीते आउंदा होवे, रब रब करदा होवे ते हमदर्द इंसान भी होवे, इधर वेखियो शैतान ते थां मर जांदा, ओदियां ते चीखां निकल जांदियां ने। ओह इहदी इबादत भी सोहनी, इहदा अकीदा भी सोहना, ते इह अल्लाह दे बंदियां दा इन्ना हमदर्द आ, मैं ते इहनूं खूनखार दरिंदा बनाना। उदों शैतान नचदा टपदा जो तुसीं अपने प्यारियां दे चेहरिਆਂ ਦੀਆਂ मुस्कुराहटां छीनदे हो। पुत्र तू ते जबान चला के टुर जाना ना, तैनूं की पता कि माड़ी भैन ते माड़ा भरा ते माड़ा तेरा पिंड वाला किन्नी देर तक कल्ला बह के रोंदा रहिंदा। बदबख्ता किसी का कलेजा फाड़ के ते मैनूं कहना वजीफा दसो मौली साहब, मेरे हालात माड़े आ गए ने। बस मैं तुहानूं पिंड अंदर इन्नी गल ही दसन आया कि लोगो तुहानू दाड़ियां मुबारक, पर्दे मुबारक, सईदे मुबारक, रोजे मुबारक, हज मुबारक, सारा कुछ मुबारक। मेरा तालिब इल्म दा तरला समझ लिया जे, किसे बंदे दे चेहरे दी मुस्कुराहट ना छीनिया जे। कोई रिश्तेदार अपना बेगाना तुहाडी वजह तो दुखी नहीं होना चाहिए। वक्त इजाजत नहीं दे रहा, वरना मैं जिहड़ा तुसीं कुरान शरीफ मेरे सामने रखे ना, अगर तुसीं मैनूं थोड़ी जी इजाजत दिओ और बिल्कुल एक क्लास वाला माहौल रखो ना, तो मैं पहले सिपारे तो लैके ना 30वें सिपारे तक अल्लाह पाक ने कुरान पाक च 7 तरह के लोगों को जालिम आख्या। किन्ने तरह के लोगों को? फिर बोलो। मैं चलो 7 मिनटां के अंदर कोशिश करना, इस तो भी पहले तुहानू दस देना। और मेरे बेटा मैं अज दसना पता की चाहना, अपनी पोजीशन चेक कर, जे अज तेरे ते मौत का पैगाम आ जाए, तेरी पोजीशन की है, किस हालत दे नाल अपने रब का सामना कर रहे हैं? जानी बन के, राशी बन के, हरामखोर बन के, जालिम बन के। एक बच्चे ने आना होवे ना अमरीका तो, सऊदीया तो, दुबई तो, 5 साल बाद, 3 साल बाद, शाकर साहब और माँ बाप वास्ते तोहफे लेंदा है, बच्चियां वास्ते तोहफे लेंदा है। ते इन्ने लम्बे अरसे तो बाद अपने रब की मुलाकात करनी हो, अल्लाह की बारगाह किहड़े तोहफे लैके जा रहे हैं? जुल्म लैके जा रहे हैं, ज़िना लैके जा रहे हैं, हराम लैके जा रहे हैं। तो मेरे प्यारे भाइयों, लोगों को अपनी पोजीशन का नहीं पता। बंदा समझदा मैं बड़ा नहाता धोता, ना ना, अपने आप को अल्लाह के कुरान ते दिन रात पेश करो। अपनियां गलतियां कड्डो, जिदा के मसले ना बनाओ, अनानियत के मसले ना बनाओ।
جیڑا بندہ کسی مولوی دا بیان سن کے مسئلہ سن کے اس مسئلے نو اپنی خامی نو انانیت ایگو دا مسئلہ بنا لیندہ ہے اور میرے پیارے بھائیوں سمجھو برباد ہو گیا. چلو میں 7 نہیں بیان کردا وقت اجازت نہیں دے رہا 2-3 میں تواڈے سامنے بیان کر دینا. سورہ حجرات اللہ پاک نے پتہ کی فرمایا اور حضرت اوکاڑوی صاحب اے گناہ تے ہر گھر اندر ہی تقریباً موجود ہے. اللہ تعالیٰ فرماندے نے توجہ کریو جیڑی عورت کسے عورت دے قد دا مذاق اڑاندی ہے رنگ دا مذاق اڑاندی ہے نک دا مذاق اڑاندی ہے زیور دا مذاق اڑاندی ہے یا کوئی مرد کسے مرد دا مذاق اڑاندا ہے او دے پٹھے نہ رکھدا ہے یا فرمایا جیڑا بندہ کسے بندے نو گندیاں کر لی او دے عیب دا پتہ لگدا ہے تے پنڈ چ نو گندیاں کردا پھردا ہے. فرمایا وَمَن لَّمْ يَتُبْ فَأُولَٰئِكَ هُمُ الظَّالِمُونَ جنہوں اللہ نے تھوڑی جی شان و شوکت دیتی ہے تے لوکاں دا مذاق اڑاندا پھردا ہے نا اے رب دا قرآن آندا جے اللہ فرماندے نے اے دے نالوں بڑا ظالم ہے ہی کوئی. یزدانی صاحب میں درجنوں لوگاں نو جاننا انہاں دی زندگی دا کوئی روگ نہیں اگر وہ اپنی ایک حرکت تو باز آ جاننا کہ کسے دوسرے دا مذاق نہیں اڑانا. اللہ دی قسمیں وہ دے ایڈے نیک نے اللہ پاک رحمت دے فرشتے بھی انہاں دے دوست بنا دے کہ کدی بابے دا مذاق اڑاندا ہے کدی چاچے دا مذاق اڑاندا ہے کدی کسی دی گرپتر تینوں پیسہ رب نے اسے لیے دیتا ہے عزت تینوں اسے لیے دیتی ہے جنوں چاہے جتھے چاہے بے عزت کرے مذاق اڑائے. پنڈ والے ہو اللہ پاک نو بندہ پسند نہیں جے جیڑا بندہ خلق خدا دا مذاق اڑاندا ہے فرمایا وہ ظالم انسان ہے. اور اے بھی مسئلہ دھیان نہ سن لو تانوں پتہ ہے نا عزیز مصر دی اہلیہ جدوں برائی دی دعوت دیتی تے حضرت یوسف علیہ السلام نے فرمایا قال معاذ اللہ قالا ایتھے میں تانوں عقیدہ تو ہی سمجھانا ذرا مل کے بولو قالا میں اللہ دی پناہ چاہنا حالاں خود بھی نبی تے اونچی بولو باپ بھی پھر بولو دادا بھی جا کے سارے بولو پردادا بھی اے نہیں آکھیا میں زلیخہ تینوں پھوک مار کے اڑا دیاں گا. قال معاذ اللہ جیڑا اے ہو جیاں پھڑا مار دے نا میں لتاں بھن دیاں گا کوٹھے الٹا دیاں گا ساری زندگی اولاد نہیں ہوئے گی. وہ بندہ کھوکھلا ہے رب دا ولی نہیں رب دا ولی آندا ہے قال معاذ اللہ انہو ربی احسن مسوائی انہو لا یفلح الظالمون. حضرت یوسف نے فرمایا بی بی عقید نے رپئی مارنی ہے میں نہیں ہے منہ کالا کر سکتا اینا سونا میں میرے اللہ نے ٹھکانا دیتا ہے تے جیڑا بندہ جس کار چ رہندا ہوئے نا یا جس بندے نے جیڑا بندہ نیکی کردا ہوئے نا تے جیڑا بندہ او دی عزت وال تکے نا او دے پردے وال تکے نا او ایڈا کالا تے گھندا ظالم ہے کہ اللہ اس ظالم نو دنیا تے بھی کامیاب نہیں کر دے اور اللہ پاک نے اس ظالم نو قیامت والے دن بھی کامیاب نہیں کرنے. ڈرائیوروں باز آ جاؤ شاگردوں باز آ جاؤ اگر کوئی تواڈے تے اعتماد کر کے گھر دی چار دیواری چ داخل کردا ہے نا جے تو دوسرے دی بیٹی اور دی ہمشیرہ دی عزت نو اپنی عزت نہیں نہ سمجھدا تیرے جیا ظالم ہی کوئی نہیں. ایک تیسرا ظالم ہی میں تانوں دس دینا چلو 3 دس کے پھر میں موضوع شروع کرنا ذرا محبت نال دعا کرو. اے بیٹا کیویں ستا ہے میرے سامنے اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا ہے کہ ایک بندہ بڑا نیک ہے نمازی ہے رب رب کرتا ہے ذکر کرتا ہے لیکن ان کو پیسہ نہیں عہدہ نہیں تے ایک بندہ صرف اس وجہ تو دی عزت نہیں کرتا کہ ادھے کیڑا پیسہ ہے ادھے کیڑا عہدہ ہے انہوں ددکاردا ہے فَتَطْرُدَهُمْ فَتَكُونَ مِنَ الظَّالِمِينَ. پنڈ والےو کان کھولے آجے دھیان نہ سنیا جی گل ہر دوسرا بندہ اے ظلم ہی کردا جے پیا. فرمایا جڑا کسے بھلا مانس شریف بندے دی صرف اس وجہ تو عزت نہیں کردا ددکار کے انہوں رکھدا ہے کہ ادھے کو پیسہ نہیں عہدہ نہیں. اللہ تعالیٰ فرماندے نے میں انہوں مومنہ دی صاف چو کٹ کے تے ظالمہ دی صاف اندر کھڑیاں کر دینا. شاکر صاحب میں کئی لوگاں نو ویکھیا دنیا دے جھوٹے سیاستداناں نو ملدے نے نا قاری صاحب جی اے ادھا گھنٹہ انتظار بھی کردے نے اینا جھوکے ملدے نے مینوں ڈر لگدا کتے انہاں دی ٹوپی نہ تھلے ڈگ جائے تے جیڑا مسجد دا کاری ہوئے گا دیسی بندہ ہوئے گا درویش بندہ ہوئے گا ماڑا ہو دا کار ہوئے گا اللہ جاندہ میں لوگاں نو ویکھیا دینداراں نو ویکھیا ماڑے بندے نال کڈا مرضی نیک ہوئے کوئی عزت نہ سلام دین لین دا بھی روادار نہیں. تو انہوں نے حدیثاں بول گئیاں نے مسلم دیاں. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے ایک دفعہ جلال اندر آکے نا کوئی گل گئی تھی حضرت ابو بکر حضرت بلال ناراض ہو گئے
نبی پاک علیہ السلام کو پتہ لگا کہ سیدنا بلال ناراض ہو گئے نے. آپ نے فرمایا یا ابا بکر لئن اغضبتہم فقد اغضبت الرب. اور میرے ابو بکر جس زمین تے میرے بلال نو ناراض کر لیا عرش بری تے رب ذوالجلال نو ناراض کر لیا. میں حدیث پاک اندر پڑھے ہیں حضرت ابو بکر دوڑے دوڑے گئے کہنے لگے ابو بلال میں نو اللہ واسطے معاف کر دے. اور لوگوں ماڑے بندے کو معافی منگنا ہے ذلت نہیں جے تو انو ہے. کس بندے نے گل سمجھا دیتی ہے کہ ماڑے بندے کو معافی منگنا ذلت ہے؟ باہر صورت آؤ گل ختم بھی کریے دے شروع بھی کریے. اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا جڑا بندہ چاہتا نا میری نماز میرے لیے شفا بن جائے, میری تہجد میرے لیے شفا بن جائے, میرا لا حول ولا قوت الا باللہ پڑھنا میرے سینے دی روشنی بن جائے, اے وائرس اپنی زندگی چو کٹ دیو. کسی نہ ظلم نہیں کرنا, زیادتی نہیں کرنی. اور بالخصوص چلو پہلے تو میرا ارادہ سی 5-4 کر دینا. 4 طبقے نے انہاں تے ظلم نہیں کرنا. وہ 4 طبقے دی نشان دہی چھوڑ لو, 2-3 حدیثاں چھوڑ لو, پھر انشاءاللہ میں دعا کرنا تے ذرا ایک محبت نہ پہلے بھی آمین کہو. ہاں اللہ پاک سانو دنیا تو ہمدرد بن کے جان دی توفیق عطا فرما. میں نا 2 طرح دی گواہی اپنی زندگی چ ویکھی ہے بھائی. ایک گواہی پتہ میں کی ویکھی ہے, اب پچھلے دنوں میں پچھلے بدھ کے فیصلہ آباد جنازہ پڑھایا تے میری گڈی چ بابا بہ کے کہنے لگا شیخ صاحب جس بندے دا جنازہ پڑھایا سی نا تسی اے بندہ بڑا ہمدرد آدمی سی. یزدانی صاحب میرا دل کیتا میں کہا یا اللہ کاش یہ میت میری ہوندی. اور یار جھگڑا کدنا نہیں ہو سکتا, قاری صاحب نہ ہو سکتا ہے, والد نہ ہو سکتا ہے, چھوٹے بڑے, لیکن کم از کم کوئی تہاڈے بارے اے تے کہے ہمدرد انسان سی یار, عزت دا بھائی وال سی یار, بڑے بڑے بول نہیں سی بولدا. تے میں کئیاں نو ویکھیا ظالماں دی کیڑی عزت آ, پتر بھی کہن لگ پیندے نے بڑا ظالم سی جان چھٹ گئی. بہرحال 4 طبقیاں تے ظلم نہ کریا جا. میں جتھے کھانا کھادا ہے مینوں بھائی نے ایک گل دسی ہے, یقین کرو ساڈے پاکستان اندر ایسا ایسا ظلم ہو رہا ہے. اے ہن تسی نا بددعا بڑے دلوں ہو کے کرنی, میرے بڑے دل چ تکلیف ہے. میں موضوع بھی اس لیے بیان کر رہا یا اللہ جڑے سندھ والے علاقے ظلم کردے پھردے نے نا, اللہ انہاں بدماشاں تے ظالماں نو اللہ عبرت دا نشان بنا دے. سارے آمین اندر شامل ہو, اللہ انہوں نے عبرت دا نشان بنا دے اور ساڑی فوج نو فی الفور انہوں دے خلاف کوئی کاروائی کرن دی توفیق دے دے. لو جی جے چاندے ہو نا اللہ بھاگ لا دے. میرے حال ویکھیو اچھا یار تسی مینوں اج ایک گل پوچھو شیخ صاحب پتہ نہیں موڑ تسی پنڈ ہونا ہے کہ نہیں ہونا, اج ایہو جہا موضوع بیان کرو ہاں کہ میں خوش نصیب بن جاواں. خوش نصیب پتہ کینوں آندے ہو؟ جے خوش نصیب دی تانوں تعریف آوے نا پھر تسی سبحان اللہ کہا جے پہلے میرے کول تعریف سن لو. شیخ صاحب خوش نصیب بندہ ہوندا ہے جنوں منگن دی لوڑ ہی نہیں پیندی, اللہ بن منگے ہی اودے کھبے سجے اپنی نعمتاں دے ڈھیر لا دیندا. اوے خوش نصیب بندہ ہوندا ہے نعمتاں جد کو چل چل کے آوندیاں نے تے ظالماں کو بھی نعمتاں چل چل کے آوندیاں نے. اللہ فرماندے نے میں حباب بحر کو دیکھو یہ کیسے سر اٹھاتا ہے, یہ پانی دا بلبل ہے ظلم. بہرحال 4 طبقیاں دے ظلم نہیں کرنا, نشاندہی سنو تے 2-3 حدیثاں سنو, پھر انشاءاللہ دعا کریے. اللہ پاک نے قرآن پاک دیا دے ترجمے تے ذرا غور فرمانا. اللہ فرما رہے ہیں یدخل من یشاء فی رحمتہ والظالمین اعد لهم عذابا علیما. فرمایا یدخل من یشاء فی رحمت, اللہ پاک جنوں چاہے گا اپنی رحمت دے اندر جگہ عطا کرے گا. اللہ پاک بڑے بڑے گناہگاراں نو اپنی رحمت اندر جگہ دے گا. بڑے بڑے عاصی تے بڑے بڑے نافرمان, آواز بیٹا ہلکی کر, بڑے بڑے نافرمان تے بڑے بڑے عاصی اللہ پاک انہاں نو اپنی رحمت دے اندر جگہ عطا کرے گا. والظالمین اعد لهم عذابا علیما, پر اللہ پاک نے ظالماں نو دنیا دے بھی دردناک عذاب دینا ہے. اللہ پاک نے ظالماں نو آخرت والے دن بھی دردناک عذاب دینا ہے. اور میرے پنڈ دیو جوانو رب دا واسطہ دے کے کہنا تے میرا ترلا جے, اور پتر کسے دا مذاق نہ اڑایا کر, کلاس فیلو دا مذاق نہ اڑایا کر. جے کوئی سہیلی بیٹھی ہے تے میری بیٹی, کسے دے قد دا مذاق نہ اڑایا کر, کسے دی بیٹی دا مذاق نہ اڑایا کر. اللہ پاک نے ظالماں نو دنیا دے بھی
عبرت دا نشان بنانا ہے. خیر سب نالوں پہلی گل اے وے فرمایا یدخل من یشاء فی رحمتہ والظالمین اعد لهم عذابا علیما. جڑا بندہ ماں باپ تے ظلم کردا ہے, کمزور باپ تے ظلم کردا ہے, کمزور ماں تے ظلم کردا ہے, باپ نو رلاندا ہے ماں نو رلاندا ہے, اپنے کمزور ماں باپ نال زیادتی کردا ہے. ادھر ویکھیو ماں دوائی ڈیک رہی ہے, کک مار کے موٹر سائیکل کٹ کے تے یاراں دے نال لگا پھردا ہے, ساری ساری رات وارگیاں بدماشیاں کردا ہے. یزدانی صاحب میں تے کئی بابے ایسے بھی ویکھے وہ آندے نے مولانا راسخ کوئی بیماری نہیں, مینوں میرے پت دی نافرمانی نے بڈھیاں کر دیتا ہے, مینوں میرے پت دی بد زبانی نے بڈھیاں کر دیتا ہے, مینوں میرے پت دیاں زیادتیاں نے پریشان کر دیتا ہے. اے ماں باپ نال جڑا بندہ زیادتی کر جاوے, جڑا ماں باپ دے معاملے اندر ہار مان لے, ماں باپ دے معاملے اگے ہاتھ جوڑ کے اپنے ماں باپ دے سامنے کھلو جا. جس بندے نے باپ دا دل دکھایا ہے, ماں دا دل دکھایا ہے, اللہ دیو بندے ہو تاریخ پڑھ کے دیکھ لو, اللہ پاک نے انہوں عبرت دا نشان بنا دیتا ہے. کیوں ایڈا کاڑا پہ گیا ہے, چند دن دے مہمان رہ گئے نے, تینوں نہیں پتا تیرے ماں باپ نے بچپن اندر تیرنا کنا پیار کیتا ہے. حضرت اوکاڑوی صاحب میں پرسوں شیخ صاحب دے کولے ایک واقعہ سنے ہیں, میں انہاں دوستاں نو سنانا چاہنا, لیکن ذرا پروگرام اندر ایک باری بہار پیدا کرو. ہاں امام الانبیاء تواڈے چہرے نظر آ رہے ہیں, امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک پیارے امتی اللہ والے انسان آندے نے. انہاں نو انٹرویو اندر کسی اینکر نے شاکر صاحب پوچھیا کہ اللہ نے تانوں جنت دتی تے جنت اندر جا کے سب تو پہلے اللہ کو ڈیمانڈ کی کرو گے؟ فرمان لگے جنت جا کے میں سب تو پہلے اپنے اللہ کے خواہش کرنی ہے, میرے اللہ مینوں میری ماں دا دیدار کروا دے. پوچھیا جی وہ کیوں؟ آندے نے اے تے کوئی شک نہیں, میری چھوٹی عمر سی تے میری ماں فوت ہو گئی, ایک ماں دی ممتا دا بھی پیار ہے, لیکن میں یہ خواہش پتا جنت دی اندر سب تو پہلے کیوں کرنی ہے؟ مینوں میری ماں دے بارے دسیا گیا ہے, جدوں میں چھوٹا جہا سا تے ادوں میری ماں مکھن دے نال میری مالش کر دی سی, میری انگلیاں تے میری ماں مکھن مل دی سی, دیسی گھیو مل دی سی تے دیسی گھیو نہ مالشاں کر دی سی تے پنڈا لے آندے سن. خیر پتر دیاں مکھن تے گھیو نہ مالشاں کرنی ہے, پلوان بنانا ہی. ماں دا جواب پسند آئے تے پھر سبحان اللہ کیو تے میری ماں دی سی لوگو میں اپنے پتر نو پلوان نہیں بنانا, میں اپنے پتر نو حافظ قرآن بنانا ہے. لکھ آن بہاراں وچ گلشن مالی باغ تے مکھ پر تامنا نہیں, آواز مارنی نہیں کسے نے باپ وانگو. تینوں پتہ لگ جائے گا باپ دے دبگے چ کنی عزت ہے, باپ دی کوری چ کنی عزت ہے, باپ دی سختی چ کنی برکت ہے. لکھ آن بہاراں وچ گلشن مالی باغ تے مکھ پر تامنا نہیں, آواز مارنی نہیں جے کسے نے باپ وانگو, پت کہہ کے کسے گل لاونا نہیں. اے دل روندا رہندا ہے تارا سکھ جان والے نے مڑ کے آمنا نہیں. یدخل من یشاء فی رحمتہ والظالمین اعد لهم عذابا علیما. کہتے اللہ پاک نے فرمایا یوم لا ینفع الظالمین معذرتهم ولہم اللعنت ولہم سوء الدار. اے جوانوں کل قیامت والے دن ماں باپ نو شیطان والے کہن گے اللہ ساڈی معذرت قبول کر لے. اللہ فرمان گے اسی ظالماں دی معذرت تے سوری کوئی نہیں, کون دل دکھا کے کہنا اللہ معاف کر دے. فرمایا انہاں واسطے لعنت ہے, انہاں واسطے برا ٹھکانہ جہنم ہے. حضرات ذرا تین بندے ہور سن لو پھر میں دعا کرنا. یدخلو میں جڑی آیت ہے نا میں سمجھنا کلیجہ چیر کے رکھ دین دیئے, بڑے بڑے گناہگار اللہ دی رحمت اندر ٹھکانہ پا لیں دینے. والظالمین اعد لهم عذابا علیما. ظالم نو اللہ فرما دینے سادہ ترجمہ ہے ویسی دنیا تے بھی عبرت دا نشان بنا مانگے, آخرت والے دن بھی عبرت دا نشان بنا مانگے. پنڈ والے ہو دوسری گالے وے کمزور پہن تے ظلم نہ کر بیا دے, کمزور
بھرا تے ظلم نہ کر پیا جے اپنے کمزور پڑھو منیا یار تیری شکل ہے تیری عقل ہے تیرے کو ڈگری ہے یہ رب دا نظام ہے نا اللہ نے تینوں شان دیتی ہے تے دوسرے نو اللہ نے کچھ نہیں دیتا گل گل تے بھراواں نو ذلیل نہیں کریدا گل گل تے بھراواں نو بے عزت نہیں کریدا گل گل تے بھراواں نال شریکاں نہیں ٹٹیدا کمزور بہناں نو تان زنی نہیں کریدے بہن گھر آ جائے تے متھے تے وٹ نہیں پائیدا بہن گھر چاہے تے نبی دی سنتی اگے ود کے استقبال کریا کیا کر میری رحمت کار اندر آ گئی ہے میری برکت کار اندر آ گئی ہے میری شفا کار اندر آ گئی ہے میرا نور کار اندر آ گیا ہے میری دعا کار اندر آ گئی ہے بہناں نو گندیاں گالاں کڈنا ہے تے میرے کو تویز منگدا پھرنا ہے بہن دا حصہ مار کے کھا گیا تے میرے کولوں وظیفے پوچھدا پھرنا ہے یاد رکھیا جے او کاڑے دے باسیو جڑے بہناں دے حق مار دے نے انہاں دے قرآن دے 30 پارے بھی اثر نہیں دے کر دے انہاں دی ذکر اذکار بھی اثر نہیں دے کر دے ہاتھ جوڑ کے اپنیاں بہناں دے حق واپس کر دیو ہاتھ جوڑ کے جڑا وراثت حصہ بندا اپنیاں بہناں نو واپس کر دیو اے جڑا ڈائلاگ بڑا چلدا نا جی بہن نے چھڑ دیتا ہے بہن نے چھڑ دیتا ہے غصہ نہ کری تو لل ہے لنگڑا ہے بہن نے کیوں چھڑ دیتا ہے تو بہن نو کیوں نہیں چھڑیا اصل دی اندر بہناں نو ڈرا ہی انہاں دیتا ہے بیچاریاں نہ ہی نہیں لیندیاں ورنہ اوکاڑوی صاحب ہے پچھلے ہفتے دی گل ہے ایک خاتون ٹیلی فون کرے تے روئی جائے کہے قاری صاحب جی میرے بچے میں سکول دیاں فیساں دی وجہ تو پریشان ہے کرائے دے مکانہ تے تکے کھا رہی ہیں تے ماشاءاللہ پراواں دیاں داڑیاں بھی پوریاں نے تے اونچی بولو نمازاں بھی 7 مہینے ہو گئے نے ٹیلی فون ہی نہیں سن دے گل ہی نہیں دھیان نہ سن دے جدن دا انہوں نے پتہ لگ گیا نا کہ ہن بہن حصہ منگدی ہے انہوں نے بالکل متھے تے اکھاں رکھ لیاں نے تے سلام دا جواب بھی نہیں دیندے اور لوگو میرا بس چلے تے میں اپنی جگہ تو اٹھاں یعنی قلم کھول کے تواڈے متھے تے لکھ دیاں یدخل من یشاء فی رحمتہ والظالمین اعد لهم عذابا علیما ظالمانو اللہ نے عبرت دا نشان بنا دینا ہے اے ویرس اپنی زندگی جو ختم کر اے بہن کو معافی منگنا کوئی بےزتی نہیں ماڑے بھرا کو معافی منگنا کوئی بےزتی نہیں تیسری چوتھی گل سنو تے پھر میں انشاءاللہ دعا کراں فرمایا یدخل من یشاء فی رحمتہ والظالمین اعد لهم عذابا علیما بیوی نو گالاں نہ کڈیا کر بیوی نو جہیز دے تانے نہ دیا کر بیوی نو دے مرے ماں باپ نو گالا نہ کڈیا کر اور جیڑی بھی کرما والی اللہ پاک نے تیرے نصیب اندر کر دیتی ہے کلمے دے نام تے اللہ پاک نے تیرے گھر دی مہمان بنا دیتی ہے ایدا خون نہ سکایا کر ایدے کولو دعاواں کرایا کر پنڈ والیو میں بڑی ذمہ داری نہ گل کرن لگا جے آ جڑے فٹ پاتھاں دے تیرے ولی لگے پھر دے نے اے 70 ولی ایک پاسے تے تیری پردے والی عزتدار بیوی دا دوپٹہ ایک پاسے اے جڑے تو مارکیٹ اندر ولی لئی پھرنا نا 70 ولی ایک لت تے کھلو کے بھی تیرے لئی دعا کرنا تے جیڑی تیری بیوی نے صدقے دل نہ تیرے حق اندر دعا کرنی ہے اللہ دی عزت دی قسم اے 70 ولی بھی بیوی دی دعا دا مقابلہ نہیں کر سکتے جنہوں ہر ویلے چاڑ کے رکھنا ہے ہر ویلے کھڑا دے کے رکھنا ہے یار ویسے میں نے پیار نے گل دس یہ تو گھر گانے آ کے بنی ہے کسی دی بیٹی ہے انہیں 22 سال پالی ہے جوان کیتی ہے کسی دی بہن ہے کلمے دے نام تے انہیں تیرے اگے لا کے ٹوری ہے جدوں دلے گالاں کڈ دینا ہے جدوں کرنے تھپڑ مار دینا قاری صاحب ہسن والیاں گلاں نہیں ایک بی بی میرے کول آئی منہ اوندا لاشاں دے نال بھریا انہیں آکھیا تھپڑ مار مار کے میرے خاوند نے میرا منہ ہی لال کر دیتا ہے اجے بھی کئی گھراں دے اندر مار کٹائی موجود ہے جہالت موجود ہے اور لوگوں یاد رکھے آجے جڑا توانو آج کل بھی مٹھیاں گولیاں صرف دے کے جاندہ ہے نا ادھر لو بڑا دشمن تو اڈا مولوی کوئی نہیں جے تے جڑا تو اڈا اپریشن کر کے جائے فالٹ دس کے جائے پرابلم دس کے جائے اپنی اصلاح کر کے ہاتھ چوک کے ادھر دعا کرے آکر ادھر لو بہتر نہیں کہ مر لگا تو ظالمہ دی صاف اندر شامل ہو جائے قیامت والے دن ظالمہ دی صاف اندر شامل ہو جائے اپنی بیوی نہ اپنے معاملات بہتر کر
صبر کریا کر شکر کریا کر دعا کریا کر باہر صورت جیڑی ہن میں آخری گل کرنی چاہنا فرمایا یدخل من یشاء فی رحمتہ والظالمین اعد لهم عذابا علیما پنڈ والیو میں طالب علم فیصلہ بات پہ نہیں گل سنایا جے تانوں داڑیاں مبارک تانوں ٹوپیاں مبارک تانوں تسبیحاں مبارک تانوں روزے مبارک تانوں حج عمرے مبارک پر کسے دے چہرے دی مسکراہٹ نہ کھویا جے کسے دے دل نو دکھی نہ کوئی کسے نو بدعت کرنا بھی کوئی کام ہے بھاجی ادھر دیکھو اوے کسے نو ٹھیٹ کرنا بھی کوئی کام ہے اسی نبی پاک دے امتی ہاں تے نبی پاک دے امتی نبی پاک دے امتیاں نو ٹھیٹ کر دے نے مزہ تے تاں ہے نا جملہ پسند آئے تو پھر سبحان اللہ کہنی ہے پہلے جملہ میرے کو سن لو مزہ تے تاں ہے نا ماڑے تو ماڑا بندہ بھی تیرے کو بہ کے اپنے آپ نو بادشاہ محسوس کرے عزت دے بے نا تیری مجلس اندر بہ کے کو اپنے آپ نو باعزت محسوس کرے چوتھی گالے وے یدخل من یشاء فی رحمتہ والظالمین اعد لهم عذابا علیما یوم لا ينفع الظالمین معذرتهم ولهم اللعنت ولهم سوء الدار فرمایا لعنت دے ٹھپے نے ظالمہ دے منہ تے جہنم دے تکے نے ظالمہ واسطے اللہ فرماتے نے کوئی سوری تے کوئی معذرت اسی قبول نہیں کرنی کسی دی زندگی داتے لا کے تے آج ساڑھے کو معذرت کردہ پھرنا اچھا شاکر صاحب اس دھوکھے نے لوگاں دا بڑا بیڑا گر کیتا ہے زیادتی تو پنڈج کیتی ہے تے معافی مکے جا کے مانگنا ہے تیری معافی مکے نہیں تیری معافی پنڈ اندر ہے تو میرے کو خالص دودھ دے پیسے لے کے جے میرے نہ ظلم کرتا رہے ہیں نا میں نو 2 نمبر دودھ پلاندہ رہے ہیں 2 نمبر دوائی دیندہ رہے ہیں 2 نمبر کپڑا دیندہ رہے ہیں 2 نمبر چیز دیندہ رہے ہیں تیری معافی بیت اللہ سے نہیں تیری معافی میرے کولے جیدہ حق مارے آئی جیدہ ظلم کیتا ہی تیری معافی مدینے نہیں تیری معافی پنڈ اندر ہے ایس سوچنے بھی ستیہ ناز کر دیتا ہے جی میں بیت اللہ دا حج کر لیا میں عمرہ کر لیا اور جنہ نہ زیادتی کرنا رہے انہوں نے اپنے معاملات تے بہتر کر چوتھی آخری گل سن لو یتیمہ تے نہر نہ مارے آجے اکاڑوی صاحب پاپیاں میں عدالتہ جرول دیاں ویکھیاں نے پنڈا دا تے میں نو نہیں پتا شہرانج میں ویکھیا ہے سکا پرا فوت ہو گیا پتیجے یتیم ہو گئے نے پتیجیاں دی جائیداد تی قابض بن کے بہ گیا بڑے بڑے متکبر ظالم تو کس باغ دی موڑی ہیں رب دی مولت نو اپنی طاقت ہی سمجھ بیٹھا ہے 4 ٹکے آگا نے اپنی اصلیت ہی بھول گئے ہیں بڑے بڑے متکبر ظالم تے شوخ مزاجاں والے حضرت اسرائیل ہونا نے جد گل وچ سنگل مارے کوئی نہ بولیا جدوں صفائیاں مار لیاں ہتھ کڑیاں موت ویلے اوے ظالم بندے نکل جاشن سب اڑیاں یتیم بھاجا ہوئے تے زیادتی نہ کریں یتیم بھتیجا ہوئے تے زیادتی نہ کریں وہ پنڈ اندر یتیم ہوئے تے دے سر دے پیار والا ہاتھ رکھنا ہے آخری ایک واقعہ دے حدیث سنو تے گل ختم کر دیئے جگہ دے پیر عبد حبیب علیہ السلام میدان عرفات اندر نے لو جی تو اڈے دے کیمرہ پہ آئے ہن ذرا آمین کہو ہاں اللہ توانو میدان عرفات دی حاضری نصیب فرمائے انشاءاللہ میرے اللہ نے رد نہیں جے کرنا ہے کہ وری پھر آمین کہ اللہ سانو میدان عرفات دی حاضری نصیب فرما دے اللہ سانو رزق حلال جو حج کرن دی توفیق عطا فرما دے وہ کاڑوی صاحب میں جدن دی حدیث پڑھی ہے اللہ جاندا جے رونگٹے کھڑے ہو گئے نبی علیہ السلام میدان عرفات اندر عشیت و عرفہ دی شام ہے بیٹا میرے الدیر تے نبی علیہ السلام ہاتھ چکے نے تے دعاواں کر رہے نے تے نبی پاک فرماتے نے اللہ میری امت نو معاف کر دے اللہ میری امت نو معاف کر دے اللہ میری امت دے بڑے چھوٹے سارے گناہ معاف کر دے پنڈ والے ہو گل سنے ہو اللہ میری امت نو معاف کر دے میری امت نو معاف کر دے تے اللہ والو جواب آیا سونیا میں تیری امت نو معاف کر دیتا ہے غفرت لامتک ما خل الظالمہ سونیا ظالم تو علاوہ میں تیری ساری امت نو ہی معاف کر دیتا ہوں جنہیں کسے دے چہرے دی مسکراہٹ چھینی ہوئی
اور سندھ دیو ظالمو تانوں اللہ دی عدالت بھول گئی ہے، مرنا بھول گیا ہے، اور پولیس افسران تانوں مرنا بھول گیا ہے، فوجیوں تانوں مرنا بھول گیا ہے، اور وڈیریوں تانوں مرنا بھول گیا ہے۔ فرمایا ما خلص ظالمہ، تانوں پتہ ہے نا نمازاں لے کے آئے گا، روزے حج بڑا کچھ لے کے آئے گا، ظالم بندہ سارا کچھ ہی گواہ بوے گا، اللہ پاک ظالم بندے نو بالآخر الٹے منہ جہنم رسید کر دیں گے۔ آخری واقعہ امام البانی رحمہ اللہ نے اس واقعہ نو سلسلہ حدیث صحیحہ سے نقل کیتا ہے، ہو سکتا ہے تسی پہلی دفعہ واقعہ سنیا ہوئے، سنو ساڑی نبی پاک نے کی تربیت کیتی ہے، ہدایت واسطے ایک واقعہ ہی کافی ہے۔ یدخل من یشاء فی رحمتہ والظالمین اعد لهم عذابا الیما۔ ظالم بن کے نہ مریا جے، ہمدرد بن کے مریا جے، اور سینے اندر کوڑ دے کے نہ ادھر کو سینے ہوڑے کرو، معاف کر دیو یا معافیاں مانگ لو۔ آخری واقعہ سناواں، نبی علیہ السلام اپنے صحابہ دے نال حنین والی جنگ پہ لڑ دینے، رش بہت زیادہ ہے تے نبی علیہ السلام تے صحابہ جنگ اندر شامل نے۔ چل دیاں ایک صحابی نے کھردرے جے چمڑے دی جتی پائی ہے تے او دی جتی نبی علیہ السلام دی ویرل ویکھیو، اج نبی علیہ السلام دی پنڈلی مبارک نو لگ گئی تے او دی جتی نبی علیہ السلام دی پنڈلی مبارک اندر کھب گئی۔ آپ نے فرمایا بسم اللہ او جاتنی، بسم اللہ، بڑی ٹیس ہوئی ہے، بڑی درد ہوئی، بڑی تکلیف دیتی ہو۔ ویرل ویکھیو نبی علیہ السلام دے ہاتھ جو کوڑا سی، اج نبی پاک نے نا کوڑا مار کے انہوں پیچھے تکیا، خیر معاملہ ختم ہو گیا، رات بہ گئی، یہ اپنے خیمے جو ٹر گیا، نبی پاک اپنے خیمے جو ٹر گیا۔ حدیث پاک اندر میں پڑھیا ہے، جگہ دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی تقریباً ساری رات ہی روندا رہا تے ڈردا رہا تے اپنے آپ نو کوسدا رہا، آندا رہا تو کڈا ظالم ہے، تیری وجہ تو اللہ دے نبی نو درد ہویا ہے، تیری وجہ تو اللہ دے نبی نو تکلیف ہوئی ہے، تو کتنا بد نصیب ہے۔ وہ متخوف ہونے بڑا گھبرایا ہے، پتہ نہیں میرے بارے قرآن کی نازل ہوئے گا، پتہ نہیں میرے بارے صبح نبی پاک دی عدالت چو فیصلہ کیڑا ملے گا۔ واقعہ مختصر صبح ہوئی، نبی علیہ السلام دے منادی نے اعلان کر چھڑیا، جیدہ جوتا نبی علیہ السلام دی پنڈلی مبارک نو لگا ہے، وہ کتھے وے؟ وہ آندہ میں سہمدہ آ گیا، انہیں میرے بارے کوئی فیصلہ ہونے والا ہے۔ تے آندہ جدو میں نبی علیہ السلام دے قریب آیا، پنڈ والے وہ 100 گز رسا سرے دے گنڈ تے نبی پاک نے پتا کیا تو اوہی ہے نا جیدہ جوتا میری پنڈی نو لگ گیا؟ ہاں میں اوہی ہاں۔ فرمایا میں تینوں کوڑے نے تھوڑا جا پیچھے تکیا سی نا؟ ہاں جی تکیا سی۔ فرمایا 80 بکریاں للہ سمانون ناجتن فخذہا، 80 بکریاں للہ، اے جڑا کوڑا مار کے تھوڑا جا پیچھے تکیا ہے نا، میں نو اللہ واسطے معاف کر دے، کل قیامت والے دن میں اللہ دی بارگاہ اندر تینوں بدلہ نہیں دے سکتا۔ تھپڑ مارن تو پہلے، ہاتھ چکن تو پہلے، ادھر ویخ سارا کچھ بچے ویخ رہے نہیں، سارا کچھ سب کچھ نظر اندری دنیا تے معاملہ۔ گل سن، اب مزہ تاں ہے اللہ نے تینوں پیسہ دیتا ہے، علم دیتا ہے، ڈگری دیتی ہے، جڑے گھٹ پڑھے لکھے نے نا تو اپنے دل اندر انہاں دی بھی عزت پیدا کر، اور جڑے ماڑے نے نا تو انہاں دی بھی اپنے دل اندر عزت پر۔ کسے نو ددکارنا بھی کوئی عزت ہے، کسے نو شرمندیاں کرنا بھی کوئی مسلمانی ہے، کسے نو چار بندے ٹھیٹ کر دینا بھی کوئی عزت ہے، کسے نو بٹ مارنا، فیر مارنا، تھپڑ مارنا، تھلے سٹ دینا، اے بھی کوئی عزت ہے۔ نبی پاک نے فرمایا جڑا کوڑے نہ ماڑا جا تینوں تکا دے کے سیٹ دے کیتا ہے، او دے بدلے اندر 80 بکریاں نے۔ رب دا قرآن کہہ رہے ہیں یدخل من یشاء فی رحمتہ والظالمین اعد لهم عذابا الیما۔ ماشاءاللہ جی تواڈے نا 100 جو 100 ہی نمبر نے، الحمدللہ بڑی تانوں مبارکباد ہوئے۔ لیکن ادھر ویکھو شیطان نے ہن ایڑی چوٹی دا زور لانا جے کہ تواڈیاں بھੈਣਾਂ بھی تواڈے تو سکھی نہ رہن، تواڈی بڈھی بھی تواڈے تو سکھی نہ رہے، تواڈے ماں پیو بھی نہ تواڈے سکھی نہ تواڈے تو رہن۔ اچھی بولو اس لعنتی نو اسی کامیاب ہون دینا؟ او ادھے تے بولو، پونے گھنٹے بعد بھی ادھے چپ
اس لانتی نو اسی کامیاب ہون دینا بس یہ دی اور کوشش ہے کہ تیری بیوی بھی تیرے ہتھوں سکھی نہ رہے تیاں بھی سکھی نہ رہن نہ بھئی تیاں نو گندیاں گالاں نہیں کٹی دی ایڈیاں گندیاں گالاں مینوں ایک بچی کہندی مولوی صاحب ساڈے ابو تواڈے پیچھے نا جمعے پڑھ دے نے تے کسے ویلے نا گالی دے موضوع تے جمعہ پڑھایو میں کہا پتر خیر ہے کہن لگی ابو گھر آ کے ایڈیاں ایڈیاں گندیاں گالاں کڈ دے نے ساڈا 8 دن روٹی کھان نو دل ہی نہیں کردا توڑے 100 جو 100 بٹا نمبر نے عقیدہ توحید سنت مسلک نماز سب کچھ ہے لیکن اے جڑا خطرناک وائرس ہے نا ظلم والا اے جتھے آ جائے نا کیتی کرائی تے پانی پھیر کے رکھ دیندا ہے ایک دعا کتے اوکھے سوکھے ہو گئی یاد کر لو نا تے بھائی جان بھی اگر کتے دا چھوٹا جا کلپ بنا دینا اے دعا پڑھن دا پتہ تانوں فائدہ کی ہوئے گا سجدیاں وچ پڑھ لیا کرو سنتاں تے نفلاں دے تے سلام پھرن تو پہلے پڑھ لیا کرو 2 فائدے ہون گے ایک تے اللہ تانوں ساری زندگی فقیری تو بچائے گا تھوڑ نہیں آئے گی جڑا بندہ کہتا ہے نا شیخ صاحب آج ہو جا وظیفہ پلے پا کے جاؤ گے زندگی جو تھوڑ مک جائے تے دوسرا ایدہ فائدہ ہوئے گا نہ توڑے دے کوئی ظلم کرے گے تے نہ تسی کسے دے ظلم کرو گے اللہ پاک تانوں رحم دل بنا کے اپنی ملاقات تے اپنا دیدار نصیب فرما دیں گے اور یہ جڑا تو میں وظیفہ دسن لگا نبی پاک نے حکم فرمایا کہ وظیفہ پڑھیا کرو میں اپنی زندگی اندر درجنوں موقعوں دے دیا برکتاں دیکھیاں نے درجنوں لوگوں میں دیکھے اللہ پاک نے انہوں نے عزتاں عطا فرمائیاں رزق عطا فرمایا وہ وظیفہ کیڑا ہے اللہم انی اعوذ بک من الفقر والقلہ والذلہ واعوذ بک من ان ازلم او ازلم ترجمہ بھی کر دینا اللہم انی اعوذ بک من الفقر اللہ میں فقیری جو تیری پناہ چاہنا دوسرا ترجمہ سنی اللہ میں فقیری جو تیری پناہ چاہنا والقلہ تے کسے شہر کھان نو دل کرے جیب جو پیسے نہ ہون اللہ میں اس محرومی جو بھی تیری پناہ چاہنا کسے شہر نو دل کرے کوئی سواری کوئی کھان پین اینا کتے اللہ دے دینا جس شہر نو دل کرے میں ہنسی خوشی شہر خرید کے پین لوان دے کھا لما اللہ میں فقیری جو تیری پناہ اندر ہونا کمی جو تیری پناہ اندر ہونا ذلیل ہو جا پینڈ اندر اللہ ذلت جو تیری پناہ اندر ہونا وَأَعُوذُ بِكَ مِنْ أَنْ أَظْلِمَ تیری پناہ چاہنا کہ میں کسے دے ظلم کرا او اظلم یا میرے تے کوئی ظلم کرے جڑا بندہ ہے دعا پڑھ دے اللہ ظلم تو بھی بچا لیندہ ہے تے اللہ ہر قسم دی فقیری تو بھی بچا لیندہ اللہم انی اعوذ بک من الفقر یا میں کٹھی پڑھ دیا اللہم انی اعوذ بک من الفقر والقلت والذلت واعوذ بک من ان ازلم او جو کچھ لکھیا وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا میریاں تیریاں آکڑاں کس کارے تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا صدا آیا تے بکلا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا جو گزرے گی تو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا میرا تیرا مسافرہ کی جھگڑا کچھ ہی بول نہ تو رہنا ادھر ویکھ میری تقریر دا خلاصہ پتہ کی متھے وٹ نہ پایا کر ایڈا موڈ نہ بہایا کر اللہ نو عاجز بندے بڑے پسند اللہ نے جو تینوں قیمتی بنایا نا یزدانی صاحب نے پینڈا لے کہنا کہ اللہ دے ولی دی کو نشانی ہے جو دس کے جاؤ رب دے ولی دی سب تو وڈی نشانی ہے جے او ہندہ بڑا قیمتی ہے پر لوگاں دے سامنے اپنے آپ نو بے قیمت بنا دیتا آجزی دا پیکر ہندہ ہے جے دے اندر آجزی نہیں چکاؤ نہیں اور جنہیں ماڑے نو سینے لایا نہیں وہ بھی کوئی انسان ہے ایک کوئی یاری کلے رب واڑی باقی یاریاں سب خواریاں نے کہ جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں سارے بولو نہ جتیاں بازیاں بھی کسی نے قبر تے جا کے بچیا چکر بھی نہیں الانا انہاں کے نیرہ ناڑ لے کے جائیں شاکر صاحب وہ دی صحیح ہے نبی پاک نے فرمایا جنہیں پہن دی ایک گٹھ اوتے قبضہ کیتا اللہ پاک انہوں کل قیامت والے دنوں دے گلے جی 7 زمینہ دا توق پہنائے گا غالباً بخاری اندر یا سیاسی اندر میں کتے پڑھے ہیں لو جی اس سے سنجیدگی نہ سارے ساتھی دعا کر لو اللہ پاک سانو ظلم دی لعنت و محفوظ فرما اگر ممکن ہے تے ٹیک چھوڑ دو خواتین دی خدمت جو گزارش ہے کافی درخواستہ آئیاں نے میں سب لی انشاءاللہ دعا کرنا بیٹھ جاؤ اللہ پاک بیماران و شفا عطا فرما تے جنہ کو اللہ پتر نہیں اللہ انہوں نے ایک بیٹے عطا فرما الحمدللہ رب العالمین بلال بھائی انہوں دی والدہ بیمار نے دعا کرو اللہ شفا عطا فرمائے الحمدللہ کھبے سجے نہ ویکھو بیٹا کچھ نہیں ملنا یقین نہ انشاءاللہ دعا کرو
الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم انا نسألک بأننا نشهد انک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن له یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم برحمتک نستغیث اے میرے اللہ اینا جو جنہ دے ماں باپ فوت ہو گئے نے اللہ جنت والا مقام عطا فرما جنہ دے ماں باپ بیمار نے اللہ شفا عطا فرما اللہ کراج سکھ نصیب فرما کراج پیار نصیب فرما سارے بولو اللہ کراج نرمی نصیب فرما اللہ کراج محبت نصیب فرما یا اللہ امی ابو دے قدمہ چ بیٹھ دی توفیق عطا فرما یا اللہ چند دن دے پرونے میں اللہ انہوں سکھی رکھن دی توفیق عطا فرما جدا باپ بیمار شفا عطا فرما جدی ماں بیمار شفا عطا فرما اے بہارا موڑ نہیں لب دیاں اللہ جنہ دے ماں پہ ٹور گئے کروڑ جنت نصیب فرما اللہ عدالتاں کچہریاں جیلاں ہسپتالاں دے تکیاں تو بچا اللہ جنہ بچیاں قرآن پڑھے ہیں کاری سامنے پڑھایا اللہ مال جان دودھ پوتج برکتاں فرما ایک دعا میں کرنا محبت نہ سارے آمین کیا جائے اللہ تعالیٰ ساری زندگی کسے بندے دا محتاج نہ کر اللہ تعالیٰ ساری زندگی کسے دا محتاج نہ کر اللہ تعالیٰ رزق حلال نہ ضرورتاں پوریاں فرما اللہ ساڑھے کو علم تھوڑا ہے صلاحیت تھوڑی ہے اللہ تیری برکت دے منگتے ہیں اللہ برکتہ نصیب فرما خطابت دیاں برکتہ نصیب فرما علم دیاں برکتہ نصیب فرما اللہ تعالیٰ توحید دیاں برکتہ نصیب فرما جیڑے تیرے دین دا ککھ بھی توڑ کے صدہ کر دینے اللہ انہوں دی مدد فرما اللہ سانو مذاق دی لعنت تو محفوظ فرما اللہ اپنے بندیاں دا خیر خواہ بنا اللہ اپنے بندیاں دا ہمدرد بنا اللہ تعالیٰ ظلم دی لعنت تو محفوظ فرما اللہ تعالیٰ اپنے بیگانے سارے دے حق دین دی توفیق عطا فرما اور جنہ ساتھیاں نے بڑے اہتمام نہ بڑی محبت دے نال ورنہ میرے جہاں غافل انسان بڑی مشکل وقت کر سکتا ہے انی محبت نہ ماشاءاللہ ٹائم لیا جنہیں جس محبت دے نال وقت لیا اللہ دے مال جان و لاج برکت نہ فرما اور جیویں تسی کلاس بنا کے آئیدہ درس پاک سنے ہیں میں دین دا مسافر تو اڈلی دعا کرنا انشاءاللہ میں نے اللہ توفیق دے رہا ہے اللہ پاک تو انہوں ہی اپنی رحمت نہ بیت اللہ دے حج نصیب فرماوے اللہ تواڈیاں نسلان عمرے نصیب فرماوے اللہ سانو زمزم پیار رج پیار تے کعبۃ اللہ دے سامنے بٹھا کے پیا اللہ سانو زمزم پیار رج پیار دے سونے نبی دے سونے شہر دی سونی مسجد نبی چ اللہ پاک بٹھا کے پلا اللہ زندگی شان والی دے دے تے موت ایمان والی دے دے سب تو وڈا جڑا ظالم بے ایمان ہے نا لعنتی ادھر ہی ذرا بددعا کرو اللہ اسرائیلی یہودی دا ستیہ ناس کر دے اللہ انہاں دے کیڑے مسلط کر دے جنہیں ہن تک نہیں نا آمین کہی بیٹا تو بھی آمین کہہ دے فرض ہی تیرتے آمین اللہ اسرائیلی یہودی دا بیڑا غرق کر دے اس ظالم دا ستیہ ناس کر دے جنہ ہتھاں نہ بمب چلاندہ اللہ دے ہاتھ شل کر دے اللہ کیڑے تے کتے مسلط فرما دے اللہ فلسطینیہ دی مدد فرما اللہ جنگی بدری فرشتے انہوں دے حق اندر نازل فرما اللہ انہوں نے غلبہ نصیب فرما امت مسلمانوں غیرت نصیب فرما اس پنڈ اندر جنہیں بھی اس مسجد نمازی مرد و خواتین فوت ہوئے نے ایہو جے موقع تو انہوں نے دعا ضرور کریا کرو اللہ اس پنڈ جنہیں بھی توحید پرست فوت ہوئے نے انہوں نے قبرہ جو نور نہ پر دے اللہ تیرے دین دا درویش اس پنڈ چاہے اللہ انہوں نے قبرہ نور نہ پر دے اللہ انہوں نے قبرہ جو نور و نور فرما دے اللہ انہوں نے نسلہ جو خیر فرما دے اسی بھی بس قبرستانہ جو جانا لے ہیں اللہ تعالیٰ ہمدرد بن کے قبر دے گڑے جو جان دی توفیق دے دے ہمدردی دا چراغ اللہ قبر دل جان دی توفیق دے دے کتے ظلم دے نیرے نہ لے دیئے مالکہ ظلم دے نیرے تو اللہ محفوظ فرما ربنا آتینا فی الدنیا حسنا وفی الآخرت حسنا وقنا عذاب النار ربنا لا تردنا خائبین ولا تجعلنا من الخاسرین وانت رب العالمین وانت خیر الغافرین وانت ارحم الراحمین وانت رب العالمین اللہ جنہ کو بیٹے نہیں نیک بیٹے دے دے آخری دعا محبت نہ کر دے اللہ جنہ کو پتر نہیں پتر دے دے جنہ دیاں تیاں جوان نے نا اللہ عزت والے رشتے دے دے دین والے رشتے دے دے غیرت والے رشتے دے دے تیاں والے بڑے پریشان نے پیڑا والے بڑے پریشان نے تیریاں مانتا نے اللہ فرض ادا کرنے نے اللہ نیک متھے لائی شرم و حیا والے متھے لائی ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ